الله وكفى وسلام على سيد الرسل وأكرم الرسل وأفضل الرسل وخاتم الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلهكم إله واحد. قال الله تبارك وتعالى: ورفعنا لك ذكرك. صدق الله مولانا العظيم. اللهم رب زدني علما، اللهم رب زدني علما، اللهم رب زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. جو اصول قرآن نے دسے آئے، نہیں اصول کوئی اس اصول ورگا. چن جتنا بھی بھاویں حسین ہوئے، نہیں میرے آقا دے پیران دی دھول ورگا. تے لکھاں ماواں نے جائے ہن پت یارو، جایا پت نہیں کسے بھی بطول ورگا. تے 1,24,000 وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. بآواز بلند درود پاک پڑھ لیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. انتہائی واجب الاحترام، قابل صد تکریم و تعظیم معزز سامعین، بالخصوص میرے دائیں بائیں پنڈال دے اندر، حال دے اندر، بالخصوص سٹیج دے معزز مکرم محترم علاقے بھر دے علماء کرام، اج پہلی دفعہ آپ دی اس خوبصورت مسجد دے اندر، خوبصورت بستی دے اندر، خوبصورت لوگاں دی زیارت دا اللہ نے موقع عطا فرمایا. دعا ہے اللہ رب العزت دی بارگاہ دے اندر میرے سمیت سبنوں اللہ اج دی ساڈی اس محفل دے اندر آنا، سننا، سنانا، بیٹھنا، سناخاں حضرات دیاں نعتاں نو سننا، میرے تو قبل نقیب حضرات، خطیب حضرات تھوڑے سامنے آپ صلی اللہ علیہ وسلم، آپ دے اصحاب، آپ دی آل دے تذکرے کر دے گئے، سب دا اللہ عمل اپنی بارگاہ قبول فرمائے. دوستو وقت کافی بیت چکے ہے، تقریباً ہون تھوڑے چہرے دستے پین، تسی تھکے بھی بیٹھے ہو تے اکے بھی بیٹھے ہو. تے انشاءاللہ تھوڑے اس تھکاوٹ دا احساس سانو بھی ہے، جڑے لوگ باہر سردی دے اندر بیٹھے نے سانو اونا دا بھی احساس ہے. برحال بغیر کسے تمہید دے میں گفتگو دا آغاز کردہ. میری اج دی تھوڑی ملاقات
محترم بھائی اشرف صاحب، قاری حق نواز سنیوٹی صاحب، انہاں حضرات دے پرخلوص پیار بھرے محبت بھرے حکم تے میں حاضر ہویا۔ اللہ انہاں حضرات دے علم عمل عمر دے اندر برکتہ نصیب فرمائے۔ دوستو جڑی تھوڑی اج دی محفل ہے اے دے اشتہار دے اتے عنوان ہے محفل ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ انجی گل ہے پڑھیا اشتہار تسی؟ چلو ماشاءاللہ۔ بس اے دے اتے ہی ذکر خدا دے اتے تے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال دو چار گلاں تھوڑی سماعت دے حوالے کر کے میں تھوڑے کولو اجازت طلب کرانگا اور بڑی ہی اختصار دے نال دو چار گھنٹیاں دے اندر گفتگو ختم کر کے پریشان ہو گئے ہو؟ اچھا سنو گے صحیح انشاءاللہ؟ جڑے جڑے ہاتھ کھڑا کرو کھا ماشاءاللہ، جڑے تھک گئے ہو ماشاءاللہ ماشاءاللہ، پتہ لگ گیا جزاک اللہ۔ توجہ دوستو، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے، انہاں تو قبل 1,24,000 کم و پیش پیغمبر دنیا تے آئے۔ سب تو پہلے انسان اور سب تو پہلے نبی جناب حضرت آدم علیہ السلام اللہ نے دنیا تے بھیجے، اور آدم دی زبان تے سب تو پہلا ذکر خدا دا۔ کہ دا ذکر خدا دا؟ تسی خدا نو مندے ہو؟ آکھو الحمدللہ۔ میں بھی خدا نو مندہ، اور اگر میں خدا نو نہ مندہ تو میں نو بندہ کون آکھدا؟ اسی خدا نو مندے ہاں، ساڈا اللہ تے یقین ہے، اور اللہ ہی کارساز ہے، اللہ ہی مشکل کشا ہے، اللہ ہی حاجت روا ہے، اللہ ہی بگڑیاں بنان والا ہے، اللہ ہی بچے دین والا ہے، اللہ ہی بچیاں دین والا ہے، اللہ ہی عزت ذلت دا مالک ہے، اللہ ہی انسان نو صحت و تندرستی عطا کر دے۔ اس خدا دا ذکر سب تو پہلے کائنات دے اندر کیتا ہے تے کس کیتا ہے؟ حضرت آدم علیہ السلام۔ حضرت آدم دنیا تو رخصت ہوئے تے حضرت شیش حضرت نوح علیہ السلام، پھر سلسلہ چلدا میرے اور تھوڑے پاک پیغمبر آمنہ دلال عبداللہ دے در یتیم بدر الدجا شمس الزہا شب اسرہ دے دلہا امام الانبیاء خاتم الانبیاء خاتم المرسلین سید الاولین سید الآخرین رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اس کائنات دے اندر مبعوث ہوئی تے آپ دی زبان تے بھی ذکر وکھیا تے سونے خدا دا ذکر وکھیا۔ اس تو قبل ایک گل اور سنو، ہلے آدم بھی پیدا نہیں ہوئے، نوح بھی پیدا نہیں ہوئے، عالم ارواح دے اندر چلے جاؤ۔ آج ایک ایسی تسی اس سے پکے نسوانے دے اندر محفل کیتی ہے نا، 2 محفلاں اللہ نے کیتی ہیں۔ کتنیاں محفلاں؟ 2 محفلاں اللہ کیتی ہیں۔ ایک محفل دا عنوان سی ذکر خدا، اور دوسری محفل دا عنوان سی ذکر مصطفیٰ۔ پہلی محفل دے اندر اللہ نے تھانوں بھی بلایا، مینوں بھی بلایا، ہر خاص عام آج جڑا چودھری بنیا پھردا ہے، کوئی علاقے دا راہ بنیا پھردا ہے، کوئی ایم پی اے بنیا پھردا ہے، کوئی ڈی ایس پی بنیا پھردا ہے، کوئی غوث بن گیا، کوئی قطب بن گیا، کوئی عالم بن گیا، کوئی فاضل بن گیا، علامہ بن گیا، فہامہ بن گیا، خطیب بن گیا، مقرر بن گیا، واعظ بن گیا، جو بھی سی سب نو اللہ نے اس محفل دے اندر بلایا، اور اس محفل دے اندر ایک کوئی اللہ نے گل کی تھی، دسو تھوڑا رب کون ہے؟ سوال ہو رہا تھوڑا رب کون ہے؟ سارے نے جواب دیتا، او دے اندر انبیاء بھی سن، اتقیاء بھی سن، صوفیاء بھی سن، علماء بھی سن، جس نے بھی کائنات وچ پیدا ہونا سی وہ سارے موجود سن۔ سارے نے آکھیا قالو بلا ربا تیرے تو علاوہ اور کون ہے؟ تو ہی ساڈا رب ہے۔ لو جی جلسہ ختم، 2 لفظاں دے اندر محفل ختم۔ سوال ہویا رب کون؟ جواب دیتا اللہ تو رب ہے، جلسہ ختم۔ اور اے جلسہ 2 لفظاں دے اندر ہی کیوں ختم ہویا؟ کیونکہ توحید ہندی 2 لفظاں دے اندر ہے، توحید ہندی ہی 2 لفظاں دے اندر ہے۔ کیویں؟ تسی کلمہ پڑھو لا الہ
الا اللہ، دو لفظاں دے اندر اللہ نے ساری الوہیت دا خلاصہ چھپا کے رکھ چھڑیا ہے، کہا کہ کائنات والیاں نو پتہ لگ جاوے لا الہ ہے ہی کوئی نہیں معبود الا اللہ مگر ایک اللہ۔ یہ دو لفظ نے تے اے ہی اللہ رب العزت نے پہلی محفل دے اندر فرمایا دسو تھوڑا رب کون؟ ساریاں آکھیا اللہ تو ہے۔ اس تو بعد محفل ختم، اگلی محفل اللہ نے او دے اندر صرف نبیاں نو بلایا، آدم بھی آئے، نوح بھی آئے، موسیٰ بھی آئے، عیسیٰ بھی آئے، حتیٰ کہ تھوڑے میرے پاک پیغمبر آئے۔ او دے اندر اللہ نے جڑا ذکر چھیڑیا او ذکر سونے کالی کملی والے دا چھیڑیا۔ جو تسی ہونے تھے سبحان اللہ کہہ چھڑو، اگر پابندی نہ ہوئے تے میں ایتھوں ہی ڈائریکٹ موٹر پہ چڑھ کے جناب اپنی گفتگو دا آغاز کر دے وہاں۔ اور جڑے باہر میرے بھائی ٹھنڈ چ بیٹھے نے تھوڑی سبحان اللہ کو تھوڑی سردی اترے آکو سبحان اللہ۔ اپنے دائیں بائیں ویکھو جڑا ہلے بھی نہیں بولیا انہوں تھوڑا جے ہلا کے ویکھو بھی ہے یا چلا گیا ہے، انہوں آکو سبحان اللہ۔ آذرات نو میں لے چلا سونے اللہ دے ذکر دا آغاز کر دیا ہویا، اج پکے نی سوہانے دے اندر رہن والے تیرے عقیدے نو پکا کردہ ہویا، پکے نی سوہانے دے اندر اللہ دی توحید، اللہ دی وحدانیت تے اللہ دے ذکر نو بلند کر دیا ہویا۔ سونے اللہ دا ذکر سناندا جاواں، اپنی محفل دے اندر اللہ نے سارے کلو سوال کیتا ہے الستو بربکم، کون ہے تھوڑا رب؟ سارے نے جواب دیتا اللہ تو ہی الہ ہے، اللہ تو معبود ہے، اللہ تو مشکل کشا ہے، اللہ تو حاجت روا ہے، اللہ تو بگڑی بنان والا ہے، اللہ تو بچے دین والا ہے، اللہ تو بچیاں دین والا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ آتنو اللہ دے قرآن کل لے چلا، او یارو اللہ دا قرآن ہووے، پکے نسوانے دا نوجوان ہووے، جسم چ جان ہووے، دل چ ایمان ہووے، پڑھیا جان والا اللہ دا قرآن ہووے، سن کے کیوں تیری خاموش زبان ہووے؟ آذرات نو لے چلنا ذکر خدا دا ہو رہا ہے۔ حضرت آدم آ گئے، آدم نے آ کے آکھیں لا الہ الا اللہ، آدم دی زبان تے میرے اللہ دا ذکر۔ حضرت نو آ گئے آکھیں لا الہ الا اللہ، حضرت نو دی زبان تے اللہ دا ذکر ہے۔ حضرت زکریا دی زبان تے اللہ دا ذکر۔ حضرت ابراہیم نو بیک لے اگ دے اندر جا کے بھی اللہ دا ذکر کر رہے نے، نمرود دے سامنے کھڑے ہو کے بھی اللہ دا ذکر کر رہے نے۔ اپنی اماں کو لو اللہ دے متعلق پوچھ دے اماں میرا رب کون ہے؟ اماں آکھ دیے تیرا رب میں آ۔ ماں تیرا رب کون ہے؟ ماں نے آکھیا میرا رب آزر ہے۔ آزر دا رب کون ہے؟ آزر دا رب نمرود ہے۔ نمرود دا رب کون ہے؟ اماں نو اکوں گل دا جواب نہ آیا تے آکھ دیے بیٹا ابراہیم اور ایہو جیاں گلاں نہ کریا کر۔ ماں نے شکایت آزر دے کے لائی، تیرا بیٹا اج عجیب و غریب سوال کر رہا ہے۔ کی سوال کر رہا ہے؟ مینوں پوچھدا ہے میرا رب کون ہے؟ میں آکھیا تیرا رب میں آ۔ مینوں آکھدا ہے تیرا رب کون ہے تے میں تیرا نام لے آئے۔ مینوں آکھدا ہے تے آزر میرے باپ دا رب کون ہے تے میں نمرود دا نام لے آئے۔ جدوں نمرود دا رب پوچھیا ہے تے
مینوں اگوں جواب کوئی نہیں آیا. اللہ اکبر. اور میرے پکے نسوانے دے رہن والے اللہ نو مننا ہر بندے دا کم نہیں ہے. جیڑا اللہ نے عقیدہ درست بنایا ہوئے گا اسی بندے دا عقیدہ ہوئے گا. کائنات دے اندر اگر کوئی مشکل کشا ہے تے او اللہ ہے. ہر بندہ اے عقیدہ لے کے نہیں پیدا ہویا. جدی اماں نے تربیت درست کی تھی ہے, جدے باپ نے تربیت درست کی تھی ہے, جنہوں بچپن دے اندر توحید دا او بچہ تے نوجوان وڈا ہو کے ادو توحید دی شمع نو روشن کردا ہے. حضرت ابراہیم کدی چند دیاں ستاریاں نو ویکھ کے سوال کردے نے, کدی رات دے چن نو ویکھ کے سوال کردے نے, کدی سورج نو ویکھ کے سوال کردے نے. فلما رأى القمر بازغا فلما رأى الشمس بازغا. آخر اللہ نے حضرت ابراہیم نو دسیا کہ سونیا تیرا رب میں ہاں. اللہ اکبر. معلوم ہویا ابراہیم دی زبان تے بھی اللہ دا ذکر ہے, یعقوب دی زبان تے بھی اللہ دا ذکر ہے, حضرت یوسف دی زبان تے اللہ دا ذکر ہے, حضرت یحییٰ دی زبان تے اللہ دا ذکر ہے. حضرت یونس نو ویکھ لے مچھلی دے اندر, مچھلی دے پیٹ دے اندر, پانی دے اندر, رات دے اندھیرے دے اندر. اے پکا نہیں سوانے دے رہنا والے ذرا سوچ دے سینا. اور نہ تین اندھیریاں دے اندر حضرت یونس نے پکارے آئے تے کنوں پکارے آئے. اللہ اکبر. اللہ دا قرآن کہندا ہے فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. معلوم ہویا یونس نے مچھلی دے پیٹ دے اندر, پانی دے اندھیرے دے اندر, رات دیاں تاریکیاں دے اندھیرے دے اندر اس یونس دی زبان تے جدا ذکر ہے او ذکر خدا جاری ہویا ہے. ذرا ہور اگے چلیے. حضرت موسیٰ کو طور تے جنوں پکار رہے نے او ذکر خدا کر رہے نے, اور حضرت عیسیٰ دی زبان تے ذکر خدا ہے. ہن ذرا تینوں لے چلا اس کالی کملی والے کول. اے کون آیا ہے؟ آمینہ دا چن آیا ہے. اے کون آیا ہے؟ اے بدر دجان آیا ہے. اے کون آیا ہے؟ شمس و ضحیٰ آیا ہے. اے کون آیا ہے؟ اے شب اسرا دا دلہا آیا ہے. اے کون آیا ہے؟ کائنات دا امام آیا ہے, جگاں دا سلطان آیا ہے. کہہ دو یار سبحان اللہ. ہون کون آ گئے؟ اے آمینہ دے چن آ گئے, عبداللہ دے در یتیم آ گئے. یہ سبحان اللہ کہندہ جاویں تے تینوں موتی دیندہ جاواں. انہوں کون کہندے نے؟ اے بدر الدجا محمد, شمس الضحیٰ محمد, شب اسرا دا دلہا محمد, امام الانبیاء محمد, کشف الدجا محمد, بلغ العلا محمد, لا يمکن السنا محمد, کائنات دا امام محمد, جگہ دا سلطان محمد, کنز نہا محمد, عین عیا محمد, فخر رسولہ محمد. یار میرے وال تک تے ہور گل کرا. اے کون آیا؟ کون آیا؟ آخر تے آن والا کون ہے؟ کہندہ ہے سید الاولین محمد, سید الاخرین محمد, شفیع المذنبین محمد, راحت للعاشقین محمد, کائنات دا امام محمد, اے حیا والا محمد, وفا والا محمد, سخا والا محمد, والزہاد مکھڑے والا محمد, واللیل دیا زلفاں والا محمد. اور بکے نسوانے درن والے ذرا سوچ دے سینا, سمجھ دے سینا میں کی کہنا چاہ رہا. اے کون آیا؟ اے صدیق دا یار آیا, صدیق دا یار محمد, اے بلال دا غمخار محمد, صدیق
دماد محمد، عمر دا دماد محمد، عثمان جس دا دورہ دماد محمد، علی دا ویر محمد، روشن ضمیر محمد، صحابہ دا محمد، بدر منیر محمد، سراج منیر محمد، اے پکے دے رہن والے من لے انگلی نال چننو دے وے چیر محمد۔ اللہ اکبر، او سونا محمد آگے آئے، سونا محمد آگے آئے، ہر نبی نے ذکر خدا دا کیتا ہے، تے آمینہ دا لال بھی ذکر ہن خدا دا کر رہے آجے، فران دیاں چوٹیاں دوں بیک لے ذکر خدا دا، طائف دی وادی نو بیک لے ذکر خدا دا، شعب ابی طالب دیاں قیدہ نو بیک لے ذکر خدا دا، ہجرت کرتا پہ ہجرت والے سفر نو بیک لے ذکر خدا دا، غار سور نو بیک لے ذکر خدا دا، مکے دی آبادی نو بیک لے ذکر خدا دا، مکے دیاں گلیاں نو بیک لے ذکر خدا دا، میرا محمد کو بعد مقام تے پہنچ دا ہے ذکر خدا دا، مدینہ منورہ داخل ہویا ذکر خدا دا، میرا پیغمبر بدر چ جا رہا ہے ذکر خدا دا، میرا پیغمبر مصطفیٰ احد دے اندر جا رہا ہے ذکر خدا دا، خندق دے اندر جا رہا ہے ذکر خدا دا، خیبر دے اندر جا رہا ہے ذکر خدا دا، مدینے دی مسجد دے اندر نماز پڑھا رہا ہے ذکر خدا دا، جا رہے ہے ذکر خدا دا، سجدے وچ جا رہے ہے ذکر خدا دا، قیام وچ کھڑا ہے ذکر خدا دا، اے پکے دے رہنے والے اللہ نے فرمایا سونے تو میرے ذکر دی حد کر چھڑی ہے، ہن میں تیرے ذکر دی حد کرنی ہے، تو میرے ذکر دی حد کیتی ہے سونے ہن میں تیرے ذکر دی حد کرنی ہے، میرا ذکر آدم نے بھی کیتا، میرا ذکر نوح نے بھی کیتا، میرا ذکر ابراہیم نے بھی کیتا، میرا ذکر اسماعیل نے بھی کیتا، میرا ذکر سارے نبیاں نے کیتا، ہن تم ہی میرا ذکر کر رہے ہیں، ہن میں تیرے ذکر نو بلند کرنا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے ورفعنا لَكَ ذِكْرَكَ، سونے تیرا انج دا ذکر بلند کرانگا، انج دا ذکر بلند کرانگا، ہن جنت دے پتیاں تے ذکر ہوئے گا تے تیرا ذکر ہوئے گا، ہن نوح دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، یحییٰ دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، ابراہیم دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، اسماعیل دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، قرآن دی بشارت بن کے آئیں گا تے تو آئیں گا، ابو بکر دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، عمر دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، عثمان دی زبان تے ذکر ہوئے گا تے تیرا ہوئے گا، میرے سونے محبوبہ ہلے تو اعلان نہیں کریں گا، جائیں گا لوگ تیرے چہرے نو پہچان کے آکھن گے آخر زمان پیغمبر مینوں لگدا ہے اے ہوئی آ گیا ہے، جدیاں زلفاں بھی نرالیاں، جدیاں اکھیاں بھی نرالیاں، جدا چہرہ نرالا، سینہ نرالا، پسینہ نرالا، مدینہ نرالا۔ اکبر سونے میں تیرا وقت ضائع نہیں کرن آیا، میرا پیغمبر شام دی منڈی دے اندر جا رہا ہے، آنا سیرت مصطفیٰ دے پہلو چکڑ کے ایک موتی تیرے دامن دے اندر دے اندر جاواں، میرے معزز مولائمہ کرام اگر توجہ میرے ول ہوئے تے میں جملہ دین لگا، تیرا میرا سونا محمد صلی اللہ علیہ وسلم شام دی منڈی دے اندر جا رہے نے، ہلے میرے محمد نے اعلان نبوت نہیں فرمایا، حضور اپنے نال ہور بھی 4 ساتھی لے کے جا رہے ہیں، کھجوراں اپنے جانور دے اتے لدیاں ہوئیاں نے، حضور شام دی منڈی دے اندر تجارت دے سلسلے واسطے جا رہے ہیں، راستے دے اندر بارش آ گئی ہے، سونے محمد دا کلمہ پڑھن والے سونے محمد دی صورت ویکھن والے سونے محمد دی سیرت منن والے کدی انج بھی اپنے ایمان نو جلا بخشیا کر
کرنا، انج بھی کدی اپنا عاشقانہ مزاج بنایا کرنا۔ صرف ایک ربیع الاول دے اندر نعرے مارن نال عاشق نہیں بندہ بندا، بلکہ سونے محمد دا عمل اپنی زندگی دے اندر لے کے آوے تے انہوں عاشق مصطفیٰ کہندے نے۔ بندہ نیت کرے جنہیں میرے محمد دا چہرہ ہے میں اپنا چہرہ بھی انجدہ بنانا ہے، میرا محمد تجارت کی میں کرتا ہے میں اپنی تجارت بھی انج کرنی ہے، میرا محمد آرام کی میں کرتا ہے میں آرام بھی انج کرنا ہے، میرا محمد عبادت کی میں کرتا ہے میں عبادت بھی انج کرنی ہے، تے میرا محمد عبادت کی دی کرتا ہے میں عبادت بھی او دی کرنی ہے۔ حضور شام دی منڈی دے اندر جا رہے ہیں، توجہ، راستے دے اندر بارش آ گئی، حضور صلی اللہ علیہ وسلم کول کھجوراں سن، جدوں بارش آئی جڑے نال دے سنگی سن انہاں کول بھی کھجوراں سن، بارش آن نال سامان گلا ہو گیا۔ توجہ، شام دی منڈی جی پہنچے جڑے لوگ سن انہاں نے اپنیاں خشک کھجوراں تے دوسریاں کھجوراں نو مکس کر لیا تاکہ اکے ریٹ ساریاں نکل جان، لیکن اے میرا سونا ہے، اے میرا سونا ہے، دالا نہیں آیا بلکہ تجارت دے اصول دسن آیا ہے۔ میرے پاک پیغمبر نے اپنیاں کھجوراں علیحدہ کر دیاں، انہاں دے وچوں جڑیاں خشک کھجوراں سن انہاں نو علیحدہ کر لیا، جڑیاں انہاں چوں گلیاں کھجوراں سن انہاں نو علیحدہ کر لیا۔ میرا محمد آستم شام دی منڈی دے اندر اپنیاں کھجوراں سجا کے بیٹھا ہے، بڑے بڑے تجارت کرن والے بڑے بڑے وپاری آ رہے ہیں، کسے دیاں کھجوراں چیک کر رہے ہیں، چل دیاں چند وپاری میرے سونے محمد کو لائے نے۔ تھک پئے ہو رکھو سبحان اللہ۔ ہاں جی بھی کھجوراں کس طرح؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بھائی ایک ہی باغ دیاں کھجوراں نے، ایک ہی جگہ دیاں کھجوراں نے، راستے اندر بارش ہو گئی، بارش دی وجہ تو ایک کھجوراں گلیاں ہو گئیاں، ایک خشک رہ گئیاں، انہاں نو علیحدہ کر دیتا ہے، گلیاں نو علیحدہ کر دیتا ہے، ہن اے اتنے ریٹ تے ملن گیاں تے اے اتنے ریٹ تے ملن گیاں، اے اتنے ریٹ تے تے اے اتنے ریٹ تے۔ وپاری حیران پریشان، انہاں دی ایک نظر تے دوجی نظر حضور تے، انہاں دی ایک نظر کھجور تے دوجی نظر میرے حضور تے، تے کہن لگے بڑے ہن تک ٹھگی ٹکرے نے، ہن تک دھوکے باز ٹکرے نے، ہن تک فراڈیے ٹکرے نے، جدے چہرے نو ویکھ کے انج لگدا ہے کہ آمنہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا، آمنہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا، اے گونگیاں نو تو گلاں کراوے، اے گونگیاں تو می گلاں کراوے، اے گونگیاں تو می گلاں کراوے، می کلمے پڑھاوے، پتھرانوں می کلمے پڑھاوے، ٹوٹے کر دے ٹوٹے کر دے لال سونا جگ تے آیا با کمال سونا، آمنہ دا ہے لال سونا جگ تے آیا با کمال سونا۔ حضور نے اپنی ایمانداری دا مظاہرہ کر دیا ہویا، اپنے آپ نو امین کہلواندیا ہویا، کھجوراں فروخت کیتیاں نے، حضور واپس آ گئے نے، چند سال گزرے چند مہینے گزرے، اللہ اکبر، جڑے نال ہور وپاری گئے ہوئے سن او دوبارہ حجاز تو شام دی منڈی دے اندر پہنچے نے، تے جا کے جدوں اپنیاں کھجوراں لے کے سجائیاں نے تے او پہلے
وپاری جنہاں نے سودا میرے مصطفیٰ کو لیا سی وہ میرے حضور نو تلاش کر دے نظر آ رہے سن اللہ اکبر اللہ اکبر انہاں کیا اوے حجاز والے ہو تسی پچھلی واری آئے آؤ پنجابی سمجھ ہوندی پئی نا سارے نو اکڑا لندن وچ بیٹھے ہو توجہ اوے حجاز والے ہو پچھلی واری تسی آئے سی تھوڑے نال ایک سونے چہرے والا سی سونے مکھڑے والا سی سونیاں زلفاں والا سی انہاں کیا او دی گل نہ کرو کیوں او ہر وقت ہن اکو ہی گل کردا ہے تے اکو دی گل کردا ہے او دی گل نہ کرو او ہر ویلے اکو ہی گل کردا ہے تے اکو دی گل کردا ہے نہ کہ اکو دی گل کردا ہے تے اکو ہی گل کردا ہے کیڑی گل کردا ہے ہر وقت اپنی زبان تو یہی کہندا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ ذرا سبحان اللہ حجاز والے انو پوچھ دینے او یار تسی جدے نال پچھلی واری آئے سو اس محمد دا چہرہ ویکھنوں دل کر دائے تے پھر اگر سبحان اللہ کہندے جاؤ تے انہاں دے الفاظ اپنے انداز وچ سناندا جاواں انہاں نے میرے مصطفیٰ دا پوچھیا تے انہاں نے اپنی زبان تو آکھیا ہوئے گا سرکار نو ویکھن دا سرکار نو ویکھن دا رہندا شوق بچھیرا اے سرکار نو ویکھن دا رہندا شوق بچھیرا اے سوہنے دی جدائی وچ سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا اے سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا اے سرکار نو ویکھن دا اور کہن والے کہندے نے ایک واری جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے مکھ سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا مکھ سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا سرکار نو ویکھن دا رہندا شوق بچھیرا ہے انہاں کولوں بار بار سوال کردے نے یار انہوں ملنا ہووے تے کہن والے کہندے نے جنہیں حضور نو ملنا ہووے او حضور نو کول نہیں بلاندا حضور دے در تے آپ جاندا ہے اللہ اکبر پھر انہوں نے اگے آکھیا ہوئے گا ربا سن لے دعا ساڈی ربا سن لے دعا ساڈی تیری رحمت نہیں گھٹ دی تیری رحمت نہیں گھٹ دی تے اونا وپاریاں نے آکھیا ہوئے گا او بستی وکھا مولا او بستی وکھا مولا جتھے عربی دا ڈیرا ہے او بستی وکھا مولا کچھ بھی پڑھ لو اللہ تنو مکے لے جاوے مدینے لے جاوے جڑا اچھی آواز نہ پڑھ لوے گا میں دعا کراں گا یا اللہ اس سال انہوں حج عمرے دی سعادت نصیب فرما دوے اے ربا لے چلے خدایا اے ربا او بستی وکھا مولا او بستی وکھا مولا جتے عربی دا ڈیرا
ڈیرا ہے اگر سبحان اللہ کہو تے اور گل کردا جاواں مدینے دی گل آ گئی ہے مدینے دی گل آ گئی ہے تے مدینے دی جدو گل آ جاوے تے میرے کول مدینہ کراس کر کے اگے جایا نہیں جاندا اگے جایا نہیں جاندا اگر سبحان اللہ کہو تے ایتھے مکے مدینے دی شان اچ 0 میٹر شیر گلے وچ آ گیا مکے دی عظمت مندے ہو مکے دی عظمت مندے ہو مکے دی گل کرنا ذکر خدا ہے مدینے دی گل کرنا ذکر مصطفیٰ ہے موضوع بھی یہ تے گل بھی آ گئی تے گلے چاہ گئی تے سنایو بغیر میں جا نہیں سکدا لیکن اگر تسی ہاتھ چاہ کے سبحان اللہ کھوتے اللہ تھانو مدینے لے جائے جیڑا دومیں چاہ کیا کہ اللہ پاک اس سے سال لے جائے اچھا کیا ہی عالم کیا ہی منظر کیا ہی سما ہوئے گا چنیوٹی صاحب اگر اسی سارے جتنے اسٹیج تے علماء بیٹھے ہیں سمیت میں طالب علم جتنے تسی وچ مسجد بیٹھے ہو سارے احباب کوئی ایسا اللہ انتظام کر دے وے اسی سارے رل کے اکو ہی ٹکٹ تے اکو ہی جہاز تے جا کے سوار ہو کے تے مدینے جا کے اتریے تے وضو کر لویے تے اپنا سامان ہوٹلہ میں رکھیے تے سدھے حضور دے روزے تے اللہ واسطے تو کام کو نہیں نا تسی تے اج پریشان ہو گئے جی انج نہ ہونا نہ ممکن نہ گل نہ بات اللہ واسطے تو کام کوئی نہیں اللہ دی او ذات ہے جیڑی چاہوے تے بچیاں نو بلا لوے یوسف دی گواہی بچیاں کولو دیوا لوے اللہ تے او ذات ہے کہ مریم دی پاک دامنی عیسیٰ کولو لے لوے اللہ واسطے تے اوکھا کام کوئی نہیں تے تجھی سبحان اللہ پھر کیوں نہیں آندے اسی مسجد نبوی میں جائیے وضو ہو کے جائیے تے ویکھیے جا کے اذان ہون والی ہے تے نماز پڑھنی ہے تے نماز سے پہلے اذان ہونی ہے تے اذان دا انتظار کر رہے ہو بھی ہے تے اچانک ادھروں مسجد دے سپیکراں جو آوازہ بلند ہوئے اللہ اکبر اللہ لاکھ لگنا ہے بابا جی تیرے اذان سننی اے مفت کھورے تے سبحان اللہ بھی نہیں پہ آندے اینجی گل سننی ہے اگلا جملہ ہو جائے اللہ اکبر اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اے سبحان اللہ اس تھوڑی میرے نظر نہیں آ رہی اتنی مجاہدانی کہ تسی پوری اذان سن لو میں لکھنا اذان ادھاری کر دینے ہیں موڑ تسی صدیہ پھر اگلی اذان تھنوں لے سنا مانگے توجہ نہیں ہوں دے سیانے جنہ 5 پاڑھ کے سکتے انہوں پتہ رہے 6 گھنٹے ہیں اذان ہو گئی انتظار ہو رہا ہے امام آئے گا نماز پڑھائے گا اوے آج پکے نہیں سوہانے دی مسجد دے امام پچھے آج دا بندہ نماز پڑھ دائے کوئی بھاگٹا والے دی مسجد دے اندر امام پچھے نماز پڑھ دائے اللہ تیرے واسطے اوکھا کم کوئی نہیں اینا پکے دے رہن والے انو مدینے دے امام پچھے نماز پڑھن دا موقع عطا فرما دے اکھو آمین امام دے پیچھے نماز پڑھنی کہ نہیں پڑھنی کیوں تھے اپنی پڑھنی امام دے پیچھے پڑھنی نا انشاءاللہ امام صاحب آئے صفحہ صدیاں کروائیاں پہلے مکبر ہوندہ ہے تکبیر پڑھتا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ
أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. इमाम साहब मुसल्ले ते आ गए। सो इतदिलु सफूफकुम वसुद्दुल खलल। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। आयो थोड़ी सुभान अल्लाह तो सदके जावां। ਇਹ ਤੁਹਾਡੇ ਚ ਕੋਈ ਉਮਰੇ ਤੇ ਹਜ ਤੇ ਗਏ ਨੇ ਬੰਦੇ ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ ਉੱਚੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਉਹਨਾਂ ਤੋਂ ਯਾਰ ਜ਼ਿਆਦਾ ਲੁਤਫ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਉਹ ਤਾਂ ਅਗਰ ਅੱਖਾਂ ਥੋੜੀਆਂ ਜਿਹਾ ਬੰਦ ਕਰਨ ਨਾ ਜਿਵੇਂ ਹੁਣ ਤਸਵੁਰਾਤ ਤੇ ਜਾਣਗੇ ਅੱਲਾ ਕਬੂਲੀਅਤ ਦੀ ਘੜੀ ਹੈ ਕੀ ਪਤਾ ਸਵੇਰੇ ਟਿਕਟ ਲੱਗ ਜਾਵੇ। ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. हो आए हो फ्री हो आए हो मुफ्त हो आए हो अल्लाह थानू वाकई ले जाए। आओ मैं गल मुकांदा जावां सोना पाक पैगंबर शाम दिया मंडियां दे अंदर कहण वाला कह रहा सी ओ बसती विखा मौला ओ बसती विखा मौला जिथे अरबी दा डेरा है पक्के दे रहण वाले अकीदा दे के जा रहे हकीकत दे अंदर इला मेरा अल्लाह है मुश्किल कुशा मेरा अल्लाह है हाजत रवा मेरा अल्लाह है बिगड़ी बढ़ाने वाला मेरा अल्लाह है। दूसरा पहलू आ गया जिक्र मुस्तफा मेरा सोना पैगंबर शाम दिया मंडियां दे अंदर है ते सोने मुहम्मद दा जिक्र चल रहा है जिक्र मुस्तफा हो रहा है। इन्हां हिजाज वालियां ने दसिया ओ हर वेले इको ही गल करदा है ला इलाहा इल्लल्लाह। अच्छा उन्हें मिलना होवे ते की तरीका है कहण वालियां ने आखिया अपना दर ते
گھر چھوڑ کے سونے محمد دے در تے آنا پوے گا. او سارے در گھر چھوڑ کے مکہ مکرمہ آ گئے نے, سونے محمد نال ملاقات کر دے نے, تے ملاقات کر کے آکدے نے سونے سنو کلمہ پڑھا دے. سونے نے کلمہ پڑھایا ہے, اشہد اللہ الہ الا اللہ اکبر. یا گئیو یا قیوم, ذرا آخریاں جھلکیاں تینو سناندا جاواں. میرے پاک پیغمبر دا ذکر ہر کسے دی زبان تے تینو نظر آ رہا ہے. ربیع الاول آ جاوے, ربیع الثانی آ جاوے, جمادی الاول آ جاوے. کائنات دے اندر جڑا بندہ رہ رہا ہے وہ جس مہینے دے اندر بھی ہووے, ہر مہینے دے اندر ذکر مصطفیٰ ہو رہا ہے, ہر پاسے ذکر مصطفیٰ ہو رہا ہے. میں جدوں ویکھدا کہ پاکستان دی دھرتی تے میرے محمد دا ذکر ہو رہا ہے, ہندوستان دی دھرتی تے میرے محمد دا ذکر ہو رہا ہے, بنگلہ دیش دی دھرتی تے میرے محمد دا ذکر ہو رہا ہے, حتیٰ کہ خطہ عرض تے میرے محمد دا ذکر ہو رہا ہے, عرب دے اندر میرے محمد دا ذکر ہو رہا ہے. پھر میں کیوں نہ تین سناندا جاواں, جڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے, جڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے, جڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے, جڑے پاسے ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے. جنت ہووے یا محشر یا ہووے حوض کوثر, جنت ہووے یا محشر یا ہووے حوض کوثر, اے سارے خزانے رب دے, اے سارے خزانے رب دے, اے سارے خزانے رب دے, قبضے نے مصطفیٰ دے. جڑے پاس ویکھنا وا جلوے نے مصطفیٰ دے. اللہ نے قرآن سونے محمد نو دتا, میرے محمد نے قرآن پڑھیا, ابو بکر قرآن سندا ہے صدیق بن جاندا ہے. میرے محمد نے قرآن پڑھیا, عمر نے سنیا فاروق اعظم بن جاندا ہے. میرے محمد نے قرآن پڑھیا, قرآن سمان سندا ہے ذوالنورین بن جاندا ہے. میرا محمد قرآن پڑھدا ہے. میرے پیر علی نے قرآن سنیا ہے, قرآن سن کے حیدر کرار بن جاندا ہے, اسد اللہ بن جاندا ہے, خدا دا شیر بن جاندا ہے. گل ایتھے نہیں مکی, میرے محمد نے قرآن طلحہ نو سنایا, میرے محمد نے قرآن زبیر نو سنایا, میرے محمد نے قرآن سعد نو سنایا, میرے محمد نے قرآن سعید نو سنایا, میرے محمد نے قرآن امیر معاویہ نو سنایا, میرے محمد نے قرآن حسن نو سنایا, میرے محمد نے قرآن حسین نو سنایا. جڑے قرآن سن دے گئے محمد دے لڑ لگ دے گئے, اللہ اونا تے اپنی جنت دا وعدہ فرمائندا گیا. قرآن دعائیاں دیندا ہے, وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اے میرے سونے کملی والے, تیرے یاراں تے میں راضی ہاں, اے میرے تے راضی ہو گئے. قرآن دعائیاں دیندا, رضی اللہ عنہم ورضوا عنہ. سونے میں تے راضی ہاں, اے میرے تے راضی نے. یہ سبحان اللہ کہندا جاویں تے صحابہ دی عظمت تے جملہ دیندا جاواں. اے میرے سونے کالی کملی والے پیغمبر, اپنے یاراں دی شان نو بیان کرنا. میرا محمد فرما رہا ہے, اصحابی کالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. ایک زمانے والے ہو, اعلان سن لو, میرے محمد دے صحابہ ستارے دی مانند نے, تے ستارے زمین تے نہیں ہوندے, ستارے آسمان تے ہوندے نے. ستارے آسمان تے ہوندے, پکی گل ہے, آسمان تے ہوندے. حضور نے فرمایا اصحابی کالنجوم, میرے صحابہ ستاروں کی مانند. اور ستارے زمین پہ نہیں, ستارے کہاں ہوتے ہیں؟ آسمان تے. آسمان نو ویکھن واسطے انسان نو منہ اپنا اتے اٹھانا پے گا.
پھر آسمان دے ستارے نظر آن گے تے اللہ رب العزت نے قانون بنایا اتے جیڑی چیز سٹو گے تھلے اوہی آئے گی. نہیں گل سمجھے؟ اتے جو سٹو گے تھلے اوہی آئے گا. اتے پھل سٹو گے تھلے کی آئے گا؟ سارے بولو یار. اتے پھل سٹو تھلے پھل آن گے. چمیلی سٹو چمیلی آئے گی. گلاب سٹو گلاب آئے گا. خوشبو سٹو خوشبو آئے گی. جیڑا بندہ صحابہ نو آکھے گا کہ صحابہ مومن اتو مومن والا لفظ دے واسطے آئے گا کہن والا بھی مومن. نہیں گل سمجھے؟ نہیں گل سمجھے؟ اللہ نے قانون بنا چھڑیا جیڑا آکھے گا صحابہ متقی اتو اوہی لفظ اس بندے واسطے آئے گا کہن والا بھی متقی. صحابہ نمازی کہن والا بھی نمازی. صحابہ مجاہد کہن والا بھی مجاہد. صحابہ قرآن دے حافظ کہن والا بھی حافظ. صحابہ قرآن دے قاری کہن والا بھی قاری. جو تسی اتے لفظ پھینکو گے اتے سٹو گے اوہی لفظ تھاڑے واسطے آئے گا. جیڑا پھینکے گا او دے منہ تے تے جیڑا تھک سٹے گا او دے منہ تے تھک. جیڑا صحابہ نو برا بھلا آکھے گا جیڑا لفظ صحابہ دے بارے آکھے گا اوہی لفظ اللہ اٹھا کے اس بندے دے منہ تے اٹھا کے مارے گا. اصحابی کن نجوم فبی ایہم اقتدیتم اہتدیتم. اور آؤ ساڑھے تے ایک بڑا شکوہ کر دیں لوگ صحابہ دی گل کر دیں اہل بیت دی گل نہیں کر دیں. آخری جملہ اہل بیت کی عظمت کے لیے سناتا چلوں ذرا کہہ دو سبحان اللہ. کون حسین؟ میرا حسین تیرا حسین رب کا حسین جگ کا حسین. وہ صوفیوں کا وہ کلندروں کا وہ خشکیوں کا وہ سمندروں کا. کون حسین؟ کون حسین؟ وہ مرتضیٰ کا وہ مصطفیٰ کا وہ صوفیوں کا وہ کلندروں کا وہ خشکیوں کا وہ سمندروں کا. گل امامت نشان حیدر چراغ مسجد غلاف کعبہ وقار ممبر حسن سجدہ. کون حسین؟ رضا کا بندہ. کون حسین؟ وفا کا بانی. کون حسین؟ شہید اعظم. کون حسین؟ خلیل ثانی. کون حسین؟ حسین وہ انقلاب لایا خدا کی ایسی کتاب لایا. حسین وہ انقلاب لایا بقا کی ایسی کتاب لایا. عنوان ہے جس کا شہادت شہید زندہ ہے تا قیامت. حسین ہم کو بتا گیا ہے سبق ہم کو سکھا گیا ہے. میرے انکار کو ہی نہ دیکھو میرے اقرار کو بھی دیکھو. میں جس پہ تیر چلاؤں تیر چلاؤ میں جس کو پیر بناؤں پیر بناؤ. میں یہ ہاتھ تیر چلایا ہے تیر چلا لے. میں شمر تے تیر چلایا ہے تیر چلا لے. یزید تے تیر چلایا ہے تیر چلا لے. پر اے بھی من لے میں ابو بکر نو پیر بنایا ہے پیر بنا لے. میں عمر نو پیر بنایا ہے پیر بنا لے. میں عثمان نو پیر بنایا ہے پیر بنا لے. میں اپنے باپ علی نو پیر بنایا ہے پیر بنا لے. میں معاویہ دے ہاتھ صلح بھی کیتی ہے تے پیر بنایا ہے پیر بنا لے. میرا اے عقیدہ ہے پکے نسوانے دے رہن والے ہو تسی بھی اپنا عقیدہ بنا لو. کوئی لڑائی دی گل نہیں کوئی جھگڑے دی گل نہیں کوئی فساد دی گل نہیں. ایکو عقیدہ اپنے استاداں دا پڑھایا ہویا کے جا رہے ہیں. کوئی لڑائی والی گل کر کے نہیں جا رہا کوئی انتشار والی گل کر کے نہیں جا رہا کوئی فرقہ وحیت والی گل کر کے نہیں جا رہا. ایکو عقیدہ بنا لو. میرے پیر حسین دی جد نال بن گئے ساڈی سنیاں دی او دے نال بن گئے تے میرے پیر حسین دی جد نال نہیں بنی ساڈی بھی او دے نال. حسین دی جن نال بن گئی ساڈی بھی انہاں نال بن گئی. میرے پیر حسین دی جن نال نہیں بنی ساڈی بھی انہاں نال نہیں بنی. حسین دی ابو بکر نال بن گئی ساڈی ابو بکر نال بن گئی. حسین دی عمر نال بن گئی ساڈی عمر نال بن گئی. حسین دی عثمان نال بن گئی ساڈی عثمان نال
بن گئی حسین دی اپنے باپ علی نال بن گئی ساڈی بھی علی نال بن گئی حسین دی امیر معاویہ نال بن گئی ساڈی بھی امیر معاویہ نال بن گئی حسین دی یزید نال نہیں بنی ساڈی بھی یزید نال نہیں بنی حسین دی زیاد نال نہیں بنی ساڈی بھی زیاد نال نہیں بنی حسین دی شمر نال نہیں بنی ساڈی سنیاں دی بھی شمر نال نہیں بنی کہن والا کہندا ہے کائنات دے وچ دو نبیاں دی تصویر دا نام حسین تخریب یزید دی دلدل اندر تعمیر دا نام جڑا باطل دا دل چیر دے وے اس تیر دا نام حسین اے سنی کیوں نہ فخر کرے ساڈے پیر دا نام حسین اگدے نے رخ اکو زمین وچوں آخری شیر دینے لگا ہوں جو ابھی تک بندہ نہیں بولا جس کا ابھی تک ہاتھ نیچے رہا اس نے اپنی چادر سے منہ کو نہیں نکالا اور نہ کی خدا دے ذکر تے نہیں بولیا مصطفیٰ دے ذکر تے نہیں بولیا مصطفیٰ دی سیرت تے نہیں بولیا صحابہ دی عظمت تے نہیں بولیا ہونڈے ایچھے بھی نوں بولنا تے موڑ کتھے بولنے انہی گل ہے نا اگدے نے رخ اکو زمین وچوں کوئی امب ہندائے تے کوئی بکین ہندائے کوئی بندہ زمانے لئی آر ہندائے تے کوئی زندگی دا نسب العین ہندائے کوئی بندہ زمانے لئی آر ہندائے تے کوئی زندگی دا نسب العین ہندائے کوئی دکھ ہندائے سر تو پیراں تک تے کوئی سر تو پیراں تک سکھ تے چین ہندائے آخری لین پڑھن لگا تے اپنا تسی آڑ گواڑ چیک کرنا ایتھے کیڑا نہیں بولدا پیا سویرے گھر دا بوہا کھڑکا کے بولی پچھی یار راتی بولیا نہ کہ مسئلہ توجہ کری اگدے نے رخ اکو زمین وچوں کوئی امب ہندائے کوئی بکین ہندائے کوئی بندہ زمانے لے آر ہندائے تے کوئی زندگی دا نسب العین ہندائے کوئی دکھ ہندائے سر تو پیراں تک تے کوئی سر تو پیراں تک سکھ تے چین ہندائے او جڑا دین بچائے او جڑا تخت بچائے او یزید ہندائے جڑا دین بچائے او حسین ہندائے او جڑا تخت بچائے او یزید ہندائے او جڑا دین بچائے او حسین ہندائے جو کہا جو سنا میرے سمیت اللہ سب کو عمل کی توفیق نصیب فرمائے حضور کی سیرت حضور کی صورت حضور کی سنت پہ ہم سب کو اللہ عمل کی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین